سکھاں دے گھر کہندے نیں تہانوں کھائی جانے آں۔ آہ وی سکھاں دا تھا جی۔ ایہہ چوبارا جی موہن سنگھ دا۔ آہ اُتے چڑھ کے ویکھ لو۔ ایہہ سگاں دوبارہ اوہدا کھڑا اے۔ ایہہ 5-5 فٹ سکھ تے تھلے ٹر گیا۔ ایہہ کیہڑے سکھ دا گھر سی اپنے مامے سی؟ پتہ نئیں کیہڑا نئیں، کیہڑا نئیں۔ ایہناں نے بڑے الزام جیہے پائے سی ہن۔ ناظرین، اج پنڈ پہنچے آں جی مکی 525۔ اج تہانوں آہ سارا پنڈ وکھانا تے سکھ بڑے رہندے آ 47 توں پہلے۔ رنجیت سنگھ نوکھریا، رنجیت سنگھ وِرک نوکھریا، اوہناں سانوں کالاں وی کیتیاں تے بڑا اوہناں نے کہیا کہ سانوں ساڈا جیہڑا پنڈ وکھا دیو۔ تے اوہناں دے وڈیاں دا پنڈ سی جیہڑا۔ تے لو بابا جی رنجیت سنگھ وِرک صاحب، آ گئے تہاڈے ایہہ پنڈ آ۔ میرے سامنے پچھے بورڈ تے سکول اے، گورنمنٹ پرائمری سکول مکی 525، تحصیل ضلع شیخوپورہ۔ ٹھیک اے جی، سارا تہانوں پنڈ وکھانے آں۔ ایس پنڈ دے وچ 47 توں پہلاں جیہڑے نیں کافی سکھ وی رہندے سن تے مسلمان تے اجے وی ہین نا۔ چلو چلنے آں تے جیہڑا تہانوں کوشش کرنے آں، جیہڑا بابا رنجیت سنگھ وِرک نوکھریا، اوہناں دا جیہڑا ایہہ اسیں گھر وی وکھان دی کوشش کراں گے۔ پتہ لگا کہ اوہناں دا گھر اجے ہیگا اے۔ تے چلو جو وی پنڈ دے اندر جیہڑا پرانا سارا کجھ تہانوں وکھانے آں۔ بابا جی، اپنا ناں کی تہاڈا؟ میرا ناں رمضان آ۔ تے تہاڈے ابا جی دا کی ناں سی؟ نواب دین۔ تسیں وسنیک او پنڈ دے؟ پنڈ دے منڈھوں لا کے۔ کی پنڈ دا ناں اس دا؟ مکی 525، اوہ 460۔ ہاں، ہاں۔ اوہ کہی اے نا، ہاں جی، ہاں جی۔ مکی، اوہ 460۔ اوہ 460۔ اوہ بابا جی، تے بوٹر اے پنڈ؟ بوٹر آ نیں۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ مکیاں ترے نیں، اک کیمبو کھانی مکی دی۔ ہاں، ہاں۔ ایدھر آ۔ بابا جی، ضلع کیہڑا لگدا تہانوں؟ سانوں شیخوپورہ، اگے گوجرانوالہ لگدا۔ نئیں، نئیں، ہن شیخوپورہ اے؟ گوجرانوالہ لگدا سی سانوں، کدوں سکھ سن ایتھے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہناں ہوندے سی شیخوپورہ سکھاں دے۔ اوہ ضلع شیخوپورہ سی ساڈا۔ ہاں، ہاں۔ ہن تاں بڑا وڈا ضلع شیخوپورہ۔ اچھا، اچھا۔ آہ ویکھ، آہ وی سکھاں دے جی۔ بابا جی، آہ پنڈ دے وچ جیہڑے تہاڈے، ایس پنڈ دے وچ گردوارہ ہوندا سی، گردوارہ؟ آہو، گردوارہ اے۔ کتھے کر کے سی گردوارہ؟ اوہ تہانوں گردوارہ، اوہ پاسے۔ ساڈے چھڈے گردوارے سارے۔ گردوارے ڈھا دتا۔ گردوارے۔ تے گھر کھلوتے نیں پرانے؟ نئیں، پرانے کوئی نئیں۔ سکھاں دے گھر اجے ہے نیں کوئی؟ آہو، آہ تہانوں وکھانا۔ ہاں، ہاں، ہاں۔ سکھاں میرا مطلب بولنا ای پینا اے، میں نال ویڈیو بنان دے نال نال تہانوں بولنا۔ ہاں، سکھاں دے گھر کہندے نیں تہانوں کھائی جانے آں۔ آہ وی سکھاں دا تھا جی۔ اچھا، کیہڑا؟ آہ وی سکھاں دا، آہ توڑن توں سکھاں دے جے۔ اچھا، اچھا۔ نمبردار بھلا کیہڑا ہوندا سی پنڈ دا، پتہ؟ نمبردار ایہہ کہ تینوں وکھان لگا۔ سکھ سی نمبردار؟ آہو، سکھ سن نمبردار، دو بھرا سن۔ اچھا، اچھا۔ ہاں۔ آہ ہتھیار اوہناں دے، آہ لمبا۔ ہاں، ہاں۔ ایہہ نہر لنگھدی لگدی۔ ہاں، نہر لنگھدی۔ 47 والی اے نا جی؟ ہاں۔ آہ کہیا نا، ایہہ سارا مربع ای اوہناں دا، 2 مربع آ، اکٹھی نال دے نال نال۔ اچھا، اچھا۔ آہ پیلیاں کم کر پیلیاں۔ تے بابا جی، ایہہ پنڈ جیہڑے نمبردار سن، ہاں، ہاں۔ ایہہ کم کار کی کردے ہوندے سن؟ نمبردار وی ہو گئے، تسی جنے وی سکھ سن، زمیندار سن؟ زمیندار سن کے۔ ہاں۔ اچھا جی۔ ساڈے سکے بھائی سن۔ ہاں، اکٹھے رہے، اکٹھے رہے، اکٹھے۔ اونج ہے نا، روٹی نہیں نا کھاندے۔ اچھا، اچھا۔ اوہ میرا بھرا جاندا سی گوڈی گوڈی کرن، اوہ نس آؤنا، ایس دے مگر نس آؤنا تے ایہہ باپ دی نا ایہہ روٹی نہیں کھاندا۔ اچھا، اچھا۔ جٹیاں بڑیاں بڑیاں چنگیاں۔ ہاں، ہاں۔ جیہڑیاں جٹیاں سن اوہناں دے گھروں۔ ہاں جی، ہاں جی۔ ایڈیاں کو نیکاں سن، دنیا لٹ۔ ہاں، ہاں، ہاں۔ ہیں؟ آہ سکھاں دے سارے۔ صحیح۔ آہ توڑو توڑ سکھاں دے۔ آہ توڑو توڑ سی، آہ نویں لائن مول، آہ سکھاں دی بیرک ہوندی ساری۔ اچھا، اچھا۔ آہ کیہڑی؟ صحیح، صحیح۔ آہ وے۔ آہ ہن تے نویں کوٹھے پے گئے نیں۔ بابا جی، جیہڑے ایتھے سکھ رہندے ہن، ہاں۔ تہانوں پتہ اوہناں دی ذات کیہڑی سی؟ ذات جی مینوں ایہہ نہیں پتہ۔ ورک سن؟ ورک سن سارے۔ ورکاں ہی جٹ سن۔ ہاں جی؟ جٹ ورک سن۔ جٹ ورک سن، ہاں جی، ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ۔ سارے مکان سکھاں دے۔ سکھاں دے۔ سرداراں دے۔ سردار سن، ہاں۔ ہاں، آہ سارے سکھ، آہ سارے سکھ سن۔ آہ سارا پنڈ ہی سکھاں دا۔ اسی تے اوہ وی جیہڑے سن۔ بابا جی، آہ جیہڑی مسجد ہے۔ ہاں، ایہہ وی ہن نویں پئی۔ پرانی کیہڑی ہے 47؟ پرانی اوہ پاسے۔ آ جاؤ، آ جاؤ، اوہ وی ہے۔ تے گردوارہ وی اودھر ہی ہے نا؟ ہاں، گردوارہ وی اودھر۔ ایہہ سکھ ہونی۔ سکھ تہانوں اٹھان لگے۔ ہاں، ہاں۔ آہ سارے سکھاں دے جے۔ توڑو تو۔ اچھا بابا جی، ایہدا مطلب واہوا سکھ رہندے سی نا؟ ورک سکھ ہی سن۔ نہیں، وی واہوا سن گھر لگدا سی۔ میں نہ تسی آہندے وی مالک ہی سکھ سن، ایہدا مطلب؟ مالک ہی سکھ سن، تے مالک ہے سی کیہڑا؟ ہاں، سارے سکھاں دے گھر۔ ہاں۔ صحیح۔ ایتھے ماسیاں دے گھر ہوندا، آہ ٹپ ہوندا سی سکھاں دا۔ اچھا، ٹپ کتھے کر کے سی؟ اوہ راہ بن وکھاواں۔ ہاں۔ آہ دو تن گھر کیمپ ہو گئے ہن۔ گردوارہ تہانوں مارو کھانے۔ ہاں۔ آیا، آیا۔ آیا، آیا، آیا۔ ہاں، سچا سنگھ جی دا۔ ہے گھر؟ ہاں، ہاں، گھر۔ ہاں، تھوڑے تھوڑا اپنا دو اپنا۔ اچھا جی، ایتھوں شروع ہوندا سی سچا سنگھ دا گھر۔ ہاں، ہاں۔ ایہہ سچا سنگھ دے کول سن۔ آہ تھوڑا، تھوڑا۔ لو بابا جی، رنجیت سنگھ صاحب، ورک صاحب، تہاڈا ایتھے گھر دسدے پئے بابے جی کہ ایتھوں گھر تہاڈا شروع ہوندا اے، توڑ توڑ سچا سنگھ دا سی۔ اگے تہاڈے تایا جیہڑا موہن سنگھ، اوہدا وی گھر وکھانے آں ایتھے۔ ہاں، موہن سنگھ دا چبارہ ہے جی۔ ارے چبارہ سارے، ارے اوہ پرانے کھڑے نیں۔ اوہ سارے لوکاں چاک ہوئے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ ایہناں دا گھر کتھوں تک سی، کڈا کو سی؟ آہ ٹھیک ہے۔ اچھا، اینا سی، اوتھوں لگ کے اوہ اوتھوں تک سی، ہاں؟ ہاں، ہاں۔ اوہ بڑا چودھری بندہ ساڈے علاقے دا سی کہ۔ اچھا جی۔ ہاں۔ آہ وی کیہڑے نیں؟ ایہہ واہوا امیر سن، ایہدا مطلب۔ بڑا امیر ہے۔ بھاری بن چکا کہندے۔ اچھا جی۔ اوہ لمبڑا بھاری۔ لمبڑ اوہ شریف ہے آپ وچ۔ اچھا۔ ایہہ آہ گردوارہ جی۔ گردوارہ کیہڑا؟ آہ گردوارہ گھر چھڈیا سارا گردوارہ جی۔ ایہہ وی سکھ چین وی گردوارے وچ؟ وچ آ۔ ایہہ گردوارے دی۔ ایہہ ساری گردوارے سی۔ سارا اوہ چکے گردوارہ سی۔ اچھا، اچھا۔ ایہہ کناٹ تھوڑا تھاں سی گردوارے۔ لو بابا جی رنجیت سنگھ صاحب، تہاڈا ایہہ جیہڑا گھر اے، اوس وقت تہاڈا گھر سی، تہاڈے گھر دے نال ہی جیہڑا گردوارہ سی، تہانوں پتہ ہی ہونا۔ ایہہ گردوارہ سی۔ کتھوں تک سی جیہڑا گردوارے دی؟ آہ گردوارہ وچلے تھاں سی۔ اچھا، اچھا۔ آہ وچلے تھاں گردوارہ سی، آہ سکھاں دا۔ بابا جی، تھاں کنی سی گردوارے والی؟ گردوارے والی 2 کنال تھاں سی۔ چنگا تگڑا گردوارہ سی۔ ہور؟ 2-3 کنالاں سی تھاں۔ آہ وی اوہناں دے سن۔ ایتھوں تک جی گردوارہ۔ ہاں، ہاں، گردوارہ، آؤ، ایہہ گردوارہ۔ ایتھوں تک سی؟ ہاں جی۔ ایتھوں لگ کے اوہ سکھ چین دے درخت۔ ہاں، اوہ لا کے ایتھے لا۔ آہ سارے سکھ عیسائی آ۔ اچھا، سارے سکھاں دا گھر؟ ہاں، سارے سکھ۔ آ جاؤ، کدھر لے کے جانا بابا جی؟ کیہدا حرم ہے؟ مون سنگھ دا۔ مون سنگھ دا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہ چبارا ہنے کھڑا اے۔ جاؤ اتر ڈاکٹر۔ ایہہ موہن سنگھ تے سوہن سنگھ دوویں بھرا، سچا سنگھ، ایہہ بھرا سن؟ ایہہ بھرا ای ہون دے۔ بھرا سکے سن۔ ہاں۔ سکے بھرا سن، ہاں۔ بابا کہندے سکے سن۔ سکے بھرا۔ یعنی آہ جیہڑا ہیگا سی سچے سنگھ دا، ہیں؟ ہاں۔ ایہہ دوسرے بھرا دا گھر ہن۔ ہاں۔ اوہ کھلوتا اے؟ ایہہ سچے سنگھ دا نا ہٹا کے نویں پالے، ہن ڈھاہے ہونا۔ بڑی اٹ نکلی نیچوں۔ اچھا، اچھا۔ آ جاؤ ادھر، موہن سنگھ دا چبارا وکھائیے ہن۔ ایہہ لنگھ جاؤ اندر۔ اچھا، ایہہ جیہڑا موہن سنگھ دا سی؟ آہ موہن سنگھ دا آ گیا۔ سچے دے دوسرے بھرا دا۔ ہاں، آہ موہن سنگھ دا جی۔ اچھا۔ اوہ سنگما اندر لنگھ گیا۔ ایہہ چبارا اوویں کھڑا اے موہن سنگھ دا۔ کی کرنا؟ آہ کڑیاں نہ پر اندر ہو جان۔ لو جی، ایہہ دروازہ اوہی 47 والا، پرانا دروازہ اوہی لگا ہویا۔ بابا رنجیت سنگھ تہاڈے تائے ہوراں دا گھر۔ آ جاؤ، آ جاؤ جی، آ جاؤ۔ تے ایہہ جیہڑا دروازہ تہاڈے تائے دے ہتھاں دا لگا اوہی۔ آہ دروازہ اوہناں دے ہتھاں دا ای اے۔ ہتھاں دا۔ آہو، آ جاؤ۔ آہ اوس علاقے۔ ہاں، ہاں۔ تے آہ سارا گھر اوہناں دا۔ سارا موہن سنگھ دا سی۔ موہن سنگھ دا، آہ وی موہن سنگھ دا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ فیر کدے آئے مہاجر۔ لا، ہن لاکھ موہن سنگھ دے داش کی بہت لا رہا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ آہ سنگما وی کھڑا اے موہن سنگھ دا ای۔ ہاں۔ چبارا۔ آہ چبارا کھڑا اے، اوہ چبارے وچ پیٹی جی، چل تہانوں چل کے وکھا لیا۔ لال، لال فوٹو، جنی مرضی لا لو۔ ہاں، ہاں، سارے وکھانے اندروں۔ ہاں، اندر چڑھ کے، ہن بڈھے ہو گئے، مکان سارے نیویں ہو گئے نیں۔ تے چبارا بڑا چنگا سی، اوکڑا چبارا، ساڈے پنڈ چبارا اوکڑا۔ ہاں جی، ہاں جی، سارا وکھانا۔ پنجاں کوٹھیاں دے وچ مکاناں نیں۔ آہ ویکھو یار، ایہہ چبارا جی موہن سنگھ دا۔ آہ اُتے چڑھ کے ویکھ لو، ایہہ سگاں چبارا اوہدا کھلا اے۔ ایہہ 5-5 فٹ 6-6 تھلے ٹر گیا اے۔ ہاں، ہاں۔ ایہہ بڑے مکان چنگے سن۔ اُتوں ڈھایا وی کوئی؟ نہیں، نہیں، صحیح اے۔ لو جی، آ جاؤ، اندروں ماڑا بھائی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ میرے لاگے رہیا کرو، میں آواز تاں نہیں۔ فیر آواز ریکارڈ کریے نا۔ اچھا۔ آہ وی سردار دا موہن سنگھ دا چبارا جی، سنگما۔ ہاں، ہاں۔ اوہ ایہہ پرانا کھلا اے موہن سنگھ دے۔ اوہناں دے بالے، اوہناں دی گڈیاں، اوہناں دی ہر شے وے۔ ہاں، چھتاں، ہر شے، کوئی بتائی، ایہہ کوئی بتائی نہیں۔ ہر شے ای اوہناں دی، موہن سنگھ دی۔ ہر شے ای اوہناں دی جی۔ ہاں۔ ویکھ لو چنگی طرح۔ ایہہ سردار موہن سنگھ دا۔ ایہہ برآمدہ۔ ہاں، ایہہ ورانڈا اے۔ تے ایہہ تن دروازے نیں۔ دو، ترے، چار، ہاں، چار۔ لو جی، ایہہ اندر اک۔ ساری چھتاں اوہ نیں۔ بالکل، اک چھوٹا وی بن گیا۔ اک آہ اندر اے۔ ایہہ سردار دے مکان دے۔ سردار ہے، نمبردار۔ ایہہ نہیں نمبردار ہیگا۔ بابا، ایہہ نہیں نمبردار۔ اوہ ایہہ کیا کمرہ؟ ہاں۔ آہ سارے اوہناں دے سارے۔ آہ لمبراں دے، آہ چراغ۔ موہن سنگھ کے؟ ہاں۔ موہن سنگھ کا۔ ہاں۔ ایہہ جیہنے سانوں بھیجیا نا بابا جی، ہاں۔ اوہدا ناں اے رنجیت سنگھ۔ ہاں۔ ایہدا، نہیں، نہیں، اوہدے آ تائے دا، ہاں۔ جیہڑا پچھے تینوں سچا سنگھ وکھایا نا، ہاں۔ اوہدا منڈا آ۔ اچھا۔ ٹھیک اے، سچا سنگھ دا منڈا اے، ہاں۔ جیہنے سانوں کہیا سی کہ جیہڑے نا مینوں میرا گھر لازمی وکھاؤ پنڈ۔ اوہ ویکھنا اے ہن۔ ہاں، ہاں، اتے وکھاؤ۔ ایہہ اوہدے تائے دا گھر اے، چاچا لا لو یا تایا لا لو۔ آ جاؤ جی۔ اوہ بچیاں نوں تے آن دے تھلے دے۔ تسی ایتھے بہو۔ چلو بابا جی۔ آ جاؤ جی۔ چلو جی، چلو۔ اب تک کسے نے نہیں جانا۔ ایہہ دھونس چکی جاتے ہیں۔ تیرا آ جی۔ لو جی، ایس اتلے چبارے تے جان واسطے پہلاں تے دروازہ لگا ہویا بابا جی۔ نہ، نہ، نہ۔ ایہہ دروازہ لگا ہویا، اوہناں دے ہتھاں دے، تہاڈے تائے دا یا تہاڈے دادے نے لایا ہویا، جیہنے وی لایا۔ ایہہ دروازہ 47 دا تے ایہہ اتے سیڑھیاں جا رہیاں اتلی منزل تے۔ چبارے تے تہانوں لے کے چلیاں، اتھوں وکھانے آں سارا۔ کنا آ جاؤ۔ لو جی، آ گئے چبارے تے چھت تے۔ اتوں وی تہانوں وکھا دئیے جی۔ ایہہ ساری تہاڈی، ایہہ بابا جی، ایہہ ساری جگہ سی؟ آہ وی ایدھر والی وی؟ ہاں، کہی نا۔ ہاں جی۔ اوہ تھاں توں لے کے۔ ایہہ بازار ہوندا سی جی ایڈا۔ اچھا جی۔ آہ بازار ہوندا سی جی۔ ایہہ بازاراں چ کوٹھے لوکاں پا لئے آن کے۔ ایتھے بازار سی؟ ہاں جی۔ ایہہ ایتھوں لا کے اوتھے تک۔ بازار ہی سی، اوہ کوٹھے نوں لا کے۔ لو جی، کہہ رہے پنڈ دے لاہندی سائیڈ جیہڑی نا، لاہندی سائیڈ، تہاڈے گھر دے لاہندی سائیڈ، ہاں۔ ایہدے نال ایتھے بازار سی آ، جتھے گھر بن گئے۔ چار ڈبے لنگھدے سن سکھاں دے۔ اچھا جی۔ ٹوٹے۔ ہاں، ہاں، ایڈا وڈا سی۔ ہور۔ 50-50 فٹ تے بازار۔ ایہہ ٹوٹے چار گڈے لنگھدے سن۔ ایڈا بازار سی ایتھے۔ ہاں، بازار اے۔ بازار چ مکان بنے؟ ہاں، بازار اے، مکان پا لئے نا۔ اچھا، اچھا۔ آہ ویکھ، آہ اے، آہ تے ایہدے وچ پیٹی اے۔ لو جی، ایہہ وی ویچنا پئی۔ آہ ویکھ۔ آہ جنجرے مارے نیں نا۔ بھائی، آہ تہاڈے دروازے جیہڑے ٹٹے ہوئے پئے ہوئے نیں۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ آہ ویکھ، آہ باڑیاں وی اوہناں دے۔ آہ اتے چادراں پئیاں نیں۔ تے پتر، ایہدی چابی چوبی نہیں آیا؟ ہاں جی۔ ہاں، اندر دی چابی۔ چابی۔ چابی لے آئے۔ چابی کتھے اے؟ اوہ باجی کول کہندے نیں۔ باجی۔ اوہ ڈیرے تے۔ ہاں۔ ایتھوں اندروں کیمرہ توں مار لو۔ ہیں؟ آہ باری توں وجنا کیمرہ۔ آہ پیٹی آ۔ آہ پیٹی۔ ایہدے تے فٹ کیتی۔ آہ پیٹی وچ، آہ ویکھ، آہ پیٹی۔ آہ جیہڑی آ۔ آہ پیٹی جی۔ ہتھ جوڑے ایہنوں، ایہہ کہندے میں پیٹی ویکھی جانا جیویں دی ہن چلدی آ۔ ہاں، آہ پیٹی۔ اچھا۔ نہیں، نہیں، آہ پیٹی اوہناں نے نپی وچ لوہے دی۔ آہ منہ بنے نہیں جے۔ ہیں؟ تجوری پیٹی وی ایہنوں کہہ سکدے ہو، جیہدے وچ اپنا اوہ سامان رکھدے ہون گے۔ ہاں۔ ہتھ پراں کرے بابا جی۔ ایہہ ساڈی جیہڑی سامنے تہانوں نظر آ رہی اے، ایہہ دیکھو جی۔ ہاں۔ چابی آ گئی اے۔ ایہہ۔ ہن لے آ چابی۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، بہت تگڑا گھر سی وی موہن سنگھ دا، تساں سارا ویکھ لیا۔ تہانوں اتوں وی وکھاتا۔ ایہہ گردوارہ جی، ٹھیک اے۔ ہاں۔ سامنا گردوارہ تے اوہ سامنا جیہڑا تہاڈے ابا جی یعنی تہاڈے وڈیاں دا جیہڑا گھر سی، ہاں۔ سامنا جیہڑا، ایہہ سچا سنگھ دا، ایہہ تہاڈے تائے دا گھر جیہڑا موہن سنگھ دا۔ ٹھیک اے جی۔ ہاں۔ ایہہ موہن سنگھ دا تے ایہہ بقایا جیہڑے ہور وی ایتھے سکھ جنے وی رہندے ہن، ہاں، اوہناں دے کجھ گھر ہے نیں، ہن تہانوں اوہ وی گھر وکھانے تے نال نال تہانوں مزید جانکاری دے۔ توں بہہ جا، ہاں۔ چلو، ادھر۔ اچھا بابا جی، ایہناں دی پیلی پولی پتہ کتھے ہوندی سی؟ ایہناں دی؟ ایہناں دی وی، ایہناں دی۔ ایہناں دی پیلی دا سچا سنگھ۔ ایہناں دی پیلی آؤ۔ ادھر سے چڑھدے پاسے۔ چڑھدی لمے چڑھا۔ ہاں۔ ہاں، اوہ کھوہ چڑھا۔ ہاں؟ اوہ کھوہ چڑھا۔ اوہ ایہناں دی سی؟ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح۔ پیلی بڑی سی۔ 8 کلے کماد سی۔ ایہناں دا؟ ہاں جی، سکھاں دا گھروں گئے۔ ہاں، ہاں۔ اوتھے بڑا جوان کماد کالا۔ ہاں، ہاں، ہاں۔ بڑا کماد سی۔ ہاں۔ وڈا وڈا بندہ آ ڈونگھا۔ بندے کی چیز نے تہاڈے نال ایہہ وڈا وڈا کرنا سی۔ اچھا جی۔ آہ سکھاں دا جی سارا۔ ہاں، سارا سکھاں دا۔ ہاں، سکھاں۔ ہاں، سکھاں دے کماد، سرداراں دے۔ صحیح۔ بابا جی، جیہڑے پنڈ دے نمبردار سن، ہاں۔ سکھ، اوہناں دے گھر کتھے کردے نیں؟ سکھ سن نا نمبردار پنڈ دے؟ ہاں، ہاں، میں تہانوں وکھانا۔ کھوہیاں کتھے کتھے، اوہ وی دسدے جاؤ نال۔ کھوہیاں آ، جو وی ہوندا اے۔ اک کھوہی ایتھے، اوہ بھر لئی۔ نہیں، گردوارے وچ کھوہی ہوندی سی؟ آہو، دو کھوہیاں ترے ہوندیاں آ۔ جدوں جدھر جان ڈئے ہو نا، دسیا کرو جو جو راہ دے وچ ہے سی، اوہ سارا دسدے جاؤ نال۔ ہندوآں دی۔ مگر سنگھ۔ ہاں، ہاں۔ اوہدے پتر سی موکھا۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا۔ موکھی موکھیاں، ہاں، اور گردوارے دے وچ سی کھوہی؟ آہ سکھاں دے اگاں۔ آہ سکھاں دے اگاں۔ سارے سکھاں دے۔ اچھا، ایتھے آہ سارے سکھاں دے۔ آہ سارے سکھ۔ آہ سارے۔ آپ دے پچھے پچھے نے تہانوں کہندے، اوہ ایتھے آواز نہیں ریکارڈ ہونی تہاڈی۔ سارا سکھاں دا۔ بولے نا، ریکارڈ ہوئی جائے گی، توں آیا یا توں ڈر نہ۔ آہ جو جنہاں مکان نے سرداراں دے سن۔ ہاں، سرداراں دے۔ سرداراں دے۔ اچھا، اچھا۔ جنہے آہ مکان جنہے لگے نے گلی وچ۔ آہ ورک صاحب سن سارے۔ اچھا۔ ہندو سن۔ ایتھے ہی، آہ ہندو ساڈے پاسے۔ آہ ویکھا، آہ بیرک سی، ایہہ بیرک دے وچ آ بیٹھے۔ آہ بیرک دا کوٹھے پائے۔ اچھا، اچھا۔ ہاں۔ آہ ارائیاں دا وی تھاں سارا آ کے۔ آہ ارائیاں دا گھر پرا پرانا، ایہہ سارا ارائیاں دا۔ نہیں، ہن پرانا گھر کوئی کتے کھلوتا اے کہ نہیں؟ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ کیہدا وکھان لگے گھر؟ آیا، تہانوں گھر وکھانا۔ ہاں جی بھائی، کیا؟ آیا، آیا۔ آہ چونی کھتری دے سن جی۔ کیہڑے؟ آہ۔ چونی کھتری دے سارے۔ ہاں، فیر۔ آہ جیہڑا؟ ہاں۔ ایہہ کھتری دا۔ آہ جیہڑا؟ ہاں، سارے ہی۔ سارے سمجھ لے۔ اچھا، آہ چونی کھتری سارے۔ دس روپے کیا چونی کھتری سی، ہندو جیہڑا؟ ہاں۔ ہندو اے۔ ایہدی دکان سی کوئی؟ ہاں، دکان سی۔ ایہہ اوہدے گھر ہوندے دوبارہ ڈھٹ کے دوبارہ اوتھے مسلماناں بنائے ہوئے۔ ایہہ کپڑے دا ڈپو سی ایہدا؟ اچھا، اوہ بھا سامنے کہہ رہے کہ ایہدا ڈپو ہوندا اے، ایہہ چونی کھتری دا۔ ہاں۔ کپڑے دا ڈپو، یعنی کپڑے وغیرہ۔ ہاں، ڈپو ایہدا ہوندا۔ کھنڈاں دی، گھیواں دی۔ آہ ارائیاں دا تھاں۔ اچھا، اچھا۔ آہ ارائیں سن، ایہناں تھاں مل لے کے نا ارائیاں کولوں ایہدے پائے۔ اچھا، اچھا۔ پچھے چل اوئے۔ ہاں۔ ہاں جی۔ آہ سارے نا، آہ ارائیاں، آہ وی کہ مسلمان۔ ایہہ سارے کمہیار۔ بابا، تہاڈی ذات کیہڑی؟ ملک؟ ملک کھوکھر، کھوکھر۔ تہاڈے اودوں اوہ ہوندے سن، کوئی اپنے کوہلو وی ہے سی؟ ہاں، کوہلو ساڈے دو تن سن۔ اچھا۔ ہن وی کوہلو، اوہ پاسے کسے کھڑے سن تھوڑا۔ تہاڈا گھر کتھے کر کے سی؟ ساڈا گھر آ، اوہ بازار اچ۔ اچھا، اورلے بازار۔ سکول اوتھے، اوتھے سی گھر تہاڈا؟ آہو، سکول دے نال۔ پہلاں وی اوتھے ہوندا سی نا؟ ہاں، اوتھے۔ 47 توں پہلاں؟ پہلے ہی اوتھے۔ اچھا، اچھا۔ ساڈا گھر پہلاں پرانا کیہڑا سی نا، اوہ اورا اے۔ ہاں۔ ایہہ پاسے۔ ہاں، ہاں۔ گلی دے۔ آ جا، آ جا۔ ہاں جی۔ چوک آ گیا۔ اگے چوک اے۔ آ جا، آ جا۔ آہ سکھاں دا بوہا وی تہانوں پرانا وکھانا۔ ایہہ کھائے۔ ہیں؟ آہ سکھاں دا۔ ایہدا پتہ کیہدا گھر ایتھے؟ ایہہ ویرا گھر کیہدا سی؟ کیہڑے سکھ دا؟ ہاں۔ کنہاں دے؟ اوس علاقے۔ آہ توڑو توڑ۔ ہاں، ہاں، بالکل پرانا ہی کوئی۔ اچھا، ایہہ وی کسے پرانے ہی 47 توں پہلاں لایا۔ ہاں، ہاں۔ دروازہ 47۔ ایہہ دروازہ پیا کھڑا۔ 47 توں پہلاں۔ سامنے تہانوں تاکیاں سامنے نظر آندیاں نیں ساری 47 توں۔ ہاں، ایہہ سکھاں دا دروازہ کھڑا اے پرانا۔ اچھا جی، ایہہ گھر جیہڑا نا، اوہ کہہ رہے نیں کہ بابیاں نے ایتھوں پتہ کیتا وے، کیپٹن سی کوئی، کیپٹن رمان سنگھ، رمان سنگھ دس دے۔ اچھا، رمان سنگھ کیپٹن سی کوئی، اوس ٹائم آرمی چ ہوئے گا، کیپٹن سی۔ تے ایہہ اوہدا گھر اے۔ تے گھر والے ایتھے کوئی نئیں، اندروں کنڈی لگی ہوئی، نئیں تاں اندروں وکھاندے۔ ایہہ سیم باہروں جیہڑا جنا وی اے، اوہی 47 والا گیٹ we اوہی لگا ہویا، تے فرنٹ سارا جیہڑا 47 والا اوہناں دے ہتھاں تے لگا ہویا۔ کیپٹن رمان سنگھ سی کوئی۔ آجو، چلو آپ۔ لمبڑاں والا کتھے کردے؟ آ جاؤ جی، لمبڑاں والا۔ کھرلاں دا۔ ماچھی ہے، کھرلاں دا تھاں۔ مسلمان سن نا؟ ہاں، مسلمان۔ اچھا، سکھاں دے گھر ایتھے ورلے ورلے سن کہ؟ ہاں، سارے اکٹھے سن۔ ہاں۔ صرف ساڈے پاسے تے سن، ایہناں دے، چندراں دے تے ساڈے پاسے۔ ہاں، ہاں۔ ساڈے تے ایہناں دے پاسے تے سن، چندراں دے ساڈے۔ ہاں۔ چھپڑ ہوندا ہے وڈا۔ چھپڑ کیہڑا سی؟ ہاں۔ آہ سارا چھپڑ سی ایہہ جگہ؟ سارا چھپڑ سی اوہناں دا ہوندا۔ مجھیں نہوانیاں، ہاں، ہاں۔ ایہہ سرکاری پانی پانا، اوہ کھالا۔ ایہہ جتھے مکان بنے، سارا چھپڑ سی آ؟ ہاں، سارا چھپڑ سی وڈا۔ ایہہ پرانا گھر ہے؟ ایہہ کیہڑے دا سی؟ ہیں؟ کیہڑے سردار دا؟ کیا؟ کیہڑے سکھ دا گھر سی اپنے مامے سی؟ پتہ نہیں کیہڑا تے کیہڑا نہیں سی۔ ایہناں دے بڑے جاندے پئے ایتھے ہن۔ اوہناں کئی بالاں نوں پتہ ہوندا، سائیں نے گل نوں نہیں پتہ۔ کرنا۔ آہ پرانے گھر سی۔ چودھر۔ آہو۔ ایہہ فیر تہانوں کیا سی؟ ایہہ ساڈے نانکیاں کول سی۔ نور احمد نا۔ بھیا، بٹوا کول، شاکر دے کول۔ بٹوا کول سی۔ شاکر کول۔ انے شاکر دے پیو کول سی۔ چلو، شاکراں کوئی کر۔ آہو بھئی۔ میں کہیا سکھاں تینوں پتہ ہووے نا۔ نہیں، نہیں، کوئی نہیں پتہ ہوندا، دسن لگا کہ اسی آ جاؤ بس۔ آہا، سمجھو، پتہ ہوندا تاں بول ہی دینا سی فلانے دا۔ ہاں۔ بابا جی، ایتھے کتے کھوہی آیا سی؟ ہاں، کھوہی سی۔ کتھے کر کے؟ ایتھے کوئی کھوہی نہیں سی۔ نہیں، اوہ کھوہ سی وڈا، وڈا کھوہ۔ ایتھے کوئی نہیں سی کوئی ایسی شے؟ چوکے کھوہ سی۔ اچھا۔ چھپڑ، ایتھے چھپڑ سی بوہے اگے؟ ہاں، بڑا وڈا چھپڑ سی کلے چ۔ اچھا، اچھا۔ چھپڑ اکو سی کہ زیادہ سن ہور؟ دو سن۔ ساڈے پاسے سی۔ نہیں، ایہہ کیہڑا چھپڑ جے؟ ساریاں نوں وڈا سی ایہہ؟ ہاں، ساریاں نوں وڈا ہے۔ اوہ جیہڑی مسیت تے سی، اوہ کیہڑی؟ اوہ وڈی مسیت ساڈے پہلاں ہی۔ 47 توں پہلاں والی؟ ہاں، 47۔ آہ جیہڑی مسجد سامنے نظر آ، جیہڑے مینار نظر آن ڈئے نیں، ایہہ 47 توں پہلاں دی۔ تے ایتھے اگے نال ہی ایہدے ایدھر والی جنی سائیڈ ہے مسجد دے نال ایدھر، ایتھے سارا پرانا چھپڑ سی، جیہڑے ہن گھر بن گئے نیں۔ ٹھیک ہے، مسجد تھوڑا اراں آئی ہے تے ایہہ ویکھو سامنے مسجد توں لاہندے والی سائیڈ نوں تھوڑا کو آن کے ایہہ پرانا گھر ہے کہ سردار دا ہے۔ سانوں کوئی پتہ نہیں کیہدا، کیونکہ بڑیاں کوں پچھے ناں دا نہیں پتہ ہے۔ تے جنہاں دا ہے جیہڑے ایہہ پنڈ چوں گئے 525 مکی۔ مکی پاشا، کیہڑا مکی پاشا؟ ٹھیک ہے، ایہہ جیہڑا گھر اک پرانا ہے، 47 والا کھلوتا۔ ایہہ سکھ سردار والی پتہ۔ چلو، جیہڑے ویکھن گے، اوہناں نوں پتہ لگ جائے کیہدا۔ بابا جی، ہن کنیاں مسیتاں ایتھے؟ گردوارہ اک ہوندا سی۔ گردوارہ اک ہوندا سی۔ ماتا رانی کتھے کر کے سی؟ اچھا بابا، ایہہ درخت دا نام نہیں ہوندا نا؟ سکھ دا کیہڑا کیہڑا نام ہوندا، بولو بھلا۔ سکھ کیہڑے کیہڑے دا نام تاں ہوندا؟ مینوں پتہ ہی نہیں۔ تہانوں سکھ دا نہیں نام آؤندا کسے دا؟ اگے تسی کہندے 8 سال دا ہاں، ہن ایڈا کو بن گیا۔ بابا جی، تہانوں سکھاں دے نام آؤندے نیں پنڈ دے سکھاں دے، ہور کسے دے؟ ہور نہیں مینوں پتہ کسے دا۔ ایہناں سچے سنگھ تے بس موہن سنگھ، ایہناں دا پتہ؟ موہن سنگھ تے مگھر سنگھ تے۔ ہاں، ہاں۔ ایہہ ساڈے نیڑے سی، ساڈے پیو نے لگدے سن۔ ہاں، ہاں۔ اوہ یار سن۔ تے اوہ لگدے سن، ساڈے پیو صاحب ساڈے سن، مگھر سنگھ تے موہن سنگھ تے سچا سنگھ تے سادھا سنگھ، ایہدا سانوں ناں پتہ ہے۔ ایہناں دا پتہ ہے۔ ہاں، ایہدا پتہ ہے۔ ایہہ درخت جیہڑا ہے، کسے دا ناں دا پتہ نہیں۔ ایہہ دو کھتری اوہی سن۔ چنی لال دا جیہڑا کیہدا گھر؟ چنی لال دا۔ اوتھے دکان ہوندی ساڈے۔ ناظرین، ایہہ سی اج دا ساڈا وی لاگ۔ امید کردے آں تہانوں اج دی ویڈیو، اج دے سکھاں دے گھر جیہڑے وکھائے، تہانوں پسند آئے ہون گے۔ ویڈیو اچھی لگے لائک شیئر لازماً کرنا۔ تسیں اپنے وڈیاں دا کیہڑا پنڈ ویکھنا چاہندے او، ایسے ویڈیو وچ سانوں کمنٹ کر کے دس سکدے او۔ اسیں اوتھے جا کے ویڈیو بناواں گے، تہانوں سارا پنڈ وی وکھاواں گے۔